الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أيدك بنصره وبالمؤمنين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزانِ محترم، اہلِ اسلام، عشاقانِ مصطفیٰ، محبانِ صحابہ، عزیزم، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا نامِ نامی، اسمِ گرامی تاریخِ اسلام دے اندر بہت بلندی تے فائز ہے۔ اک بات آپ نوں ہمیشہ یاد رکھنی چاہیدی ہے اور ایہدے توں کدی وی ہٹنا نہیں چاہیدا کہ جتنا بڑا آدمی ہووے گا، اتنی بڑی اس دی مخالفت ہووے گی۔ سر، آپ نوں سمجھ آ گئی؟ جس لیول the بندہ ہووے گا، اتنی زیادہ اس دی مخالفت ہووے گی، حتیٰ کہ رسول اللہ دی مخالفت وی اجے وی ہوندی ہے۔ تو حضرت عمر اسلام دی چونکہ بلند ترین شخصیت ہے، حضور توں بعد ابوبکر صدیق تے ابوبکر صدیق توں بعد عمر بن خطاب دا نام آوندا ہے۔ انہاں دا نام ہے۔ ایسا ہے کہ نہ بھائی صاحب؟ ہاں، میرے ول دھیان کرو۔ تو اسی حضرت عمر بن خطاب نوں اس اینگل توں ویہنے آں جس توں رسول اللہ نے تک کے بیان فرمایا۔ اور جیہڑا حضرت عمر بن خطاب نوں نہیں نا مندا، اوہ مخالفت وچ اس حد تے نے کہ اگر حضور پورے گھر وچوں فرمان، "ائتونی بکتاب"، مجھے کاغذ اور قلم دو تاکہ میں تمہیں لکھ دوں۔ اور میرے بعد تم گمراہ نہ ہو۔ فاختلف اہل البیت فاختصموا۔ تو اس گل تے اہل بیت وچ اختلاف ہو جائے کیہدے وچ اختلاف ہو جائے؟ فاختلف اہل البیت واختصموا۔ اہل بیت وچ، یعنی جو گھر دے اندر موجود سن، تو حضور ساریاں توں منگیا ہے، لیکن FIR صرف حضرت عمر تے کٹی گئی ہے۔ توجہ نہیں کی۔ منگیا حضور ساریاں توں ہے۔ حضرت عمر دا ناں نہیں لیا، بھئی عمر توں مینوں کاغذ قلم دے۔ لیکن کیونکہ بندے ڈاڈھے آ، انہاں FIR سارے واقعے دی حضرت عمر تے کٹا دتی، انہاں نہیں دتی۔ توجہ نہیں کیتی گل۔ میں کہ بھئی، ایہہ اختلاف تے اہل بیت وچ ہویا ہے، کیا حضرت عمر وی اہل بیت وچ ہے؟ کیونکہ حدیث پاک وچ ہوندا ہے، حدیث قرطاس وچ، فاختلف اہل البیت۔ آہندے نہیں، ایتھے اہل بیت توں مراد اوہ نے جیہڑے گھر دے وچ ہے۔ میں کہیا، ایہدا مطلب ایہہ ہے بھئی تہانوں جیویں دل کرے تسی اہل بیت دا ترجمہ اونج کر لیندے ہو۔ جے عمر گھر ہون تے فیر عمر اہل بیت وچ ہن، کیونکہ FIR کٹنی ہے۔ تے جے عمر گھر وچ نہ ہون کسے واقعے وچ، تے فیر اہل بیت وچ صرف حضور دی اک شہزادی اور حضرت مولا علی اور انہاں دے بیٹے ہوندے۔ عزیزم، حضور نے اگر کاغذ قلم منگی ہے کہ مینوں دیو، تے عمر جڈے تکڑے وی ہون، مڑ مولا علی توں تکڑے تے نہ ہے۔ تو چاہیدا نا بھئی حضرت عمر نوں مولا علی فرماندے بھئی تسی بہہ جاؤ، سائیاں منگی ہے، اساں دینی۔ توجہ ہے جناب دی؟ تو عزیزم، ایہہ ہن تسی ویہندے ہی ہو نا، بیچارہ عمران، کی آکھیا میں؟ آہندا ہے میرے اتے سینچری ہو گئی ہے پرچیاں دی۔ میرے اتے پرچیاں دی سینچری ہو گئی ہے۔ میں کہیا، بھاجی، تسی وی تے انج ہی کردے رہے ہو نا۔ جس حساب نال تسی نیوندرا پایا ہے، ہن اسے حساب نال اوہ تہانوں پئے پیندے نے، تسی جھلو۔ اوہ آہندا جھوٹے نے۔ میں کہیا، جے تسی حلفیہ سچے کرائے ہوندے تے اج ایہہ گل کر سکدے سو۔ عزیزم، تو جدوں کوئی مخالفت کردا ہے نا، اوہ فیر سچے جھوٹے نہیں ویہندا، اوہ سارے پرچے کرائی آوندا ہے۔ انج ہی بندیاں حضرت عمر تے وی کروائے۔ سیدہ زہرا پاک دا دروازہ جلایا نے، پرچہ کر دے، FIR کٹی گئی۔ حضور نوں کاغذ قلم نہیں نے دتا، پرچہ کر دے۔ مولا علی توں زبردستی بیعت لئی نے، پرچہ کر دے۔ تخت کھوہ لیا نے، پرچہ کر دے۔ کنیے کوئی پرچے نے جیہڑے حضرت عمر تے نہ کرائے۔ لیکن میں صدقے جاواں، جس طرح عمران دے منن والے آہندے نا، بھئی عمران دے نیڑے کوئی نہ آوے، اسی چار چفیرے ہاں۔ فیر عمران دے فین نے نا، اوہدے پیار والے آہندے نے، بھئی اسی ایہدی گڈی دے چار چفیرے ہاں، بندہ نیڑے کوئی نہ آوے۔ ٹھیک ہے بھائی؟ اور اگر آپ نوٹ فرماؤ تے عمر تے پرچے بھاویں ہزاراں نے، لیکن سائیاں دا پیار اینا ہے، انہاں روضے وچ نال سوایا ہے، پرچے ہون دے عمر، تینوں ڈر کوئی نہیں جنا چر ساڈی پناہ وچ۔ توجہ کیتی ہے گل تے کہ نہیں کیتی بھائی صاحب؟ عمر، پرچیاں دی پرواہ نہ کر، تینوں جو کول سوا لیا ہے۔ لے بجدے پھرن۔ توجہ کیتی جناب؟ اور انشاءاللہ جے کسے پورے خادم مصطفیٰ نے FIR دا جائزہ لیا تے سچی اک وی نہیں نکلی۔ جی بالکل، ساریاں فیک نے، کوئی FIR ٹھیک نہیں۔ سب توں وڈی گواہی اللہ دے قرآن دی ہے۔ میاں، تسی تے میں منگیے تے ہو سکدا ہے رب کولوں اوہ شے منگ لئیے جیہڑی موافق نہ آوے۔ کیونکہ بندے دعاواں منگدے نیں درباراں تے، تے فلانے تے اسیں چراغ جلاواں دے، تے فلاں کراں دے، تے فلاں کراں دے، ساڈی فلانی جگہ تے شادی ہو جائے۔ اوہ شادی جس لے ہو جاندی اے تے پچھے کوئی سال 6 مہینے لگ جاندے نیں تے اوس لے مڑ مندے پئے ہوندے نیں بھئی نہ ہوندی تے چنگا۔ نہیں سمجھ آئی اے کوئی؟ مڑ اس گل تے ہو جاندے نیں بھئی ایہہ تے منت نہ ہی پوری ہوندی تے چنگا۔ بابا ہنے ریورس نہیں ہوندی۔ بابا آہندا ہنے پتر ریورس گیئر کوئی نہیں، ایہہ ہن اگے ہی جانا۔ اسیں اوہ چیزاں وی منگ سکدے آں جیہڑیاں غلط ہوندیاں۔ لیکن اک ایمانداری نال گل دسو، جیہڑی شے رب دا حبیب رب کولوں منگے، اوہ غلط ہو سکدی؟ نہ، آپ تاں میرے نال پہلے ہاں نہ کرنا اے تے میں گل اگاں تاں ٹورنا۔ حضور منگن رب کولوں کہ مینوں آہ شے دے، اوہ شے غلط ہو سکدی اے؟ توجہ فرما میری طرف۔ 39 بندیاں کلمہ پڑھیا سی۔ کتنیاں؟ 39، 39۔ نماز اللہ تعالیٰ نے فرض فرما دتی آہی، پڑھیندی حجرے چ آہی۔ رب دی نماز حجرے وچ پڑھیندی آہی۔ جنہاں کلمہ پڑھیا، انہاں وچ اک اسد اللہ نے، جنہاں دا نام علی ہے۔ جنہاں کلمہ پڑھ لیا، انہاں وچ اک اسد الرسول نے، جنہاں دا نام امیر حمزہ ہے۔ اک حضرت سعد بن ابی وقاص نے، فاتح قادسیہ و فاتح عراق۔ آپ دی توجہ ہے؟ حضرت فاتح شام، حضرت سعد بن ابی وقاص۔ جناب دی توجہ چاہنا۔ حضرت عثمان ذوالنورین، حضرت ابوبکر صدیق، حضرت عبداللہ ابن مسعود، اتنے بڑے بڑے جلیل القدر لوگ کلمہ انہاں 39 وچ شامل نے، پڑھ چکے۔ مگر نماز اندر ہے، نماز اندر ہے۔ کافر تکڑے ہی بڑے آہے، کافر ڈاڈھے ہی بڑے آہے، تے لڑن حضور دیندے نہ۔ حضور فرماندے، لڑنا نہیں، لڑائی بند ہے، لڑائی تے بین۔ اک دن رسول اللہ نے عمر نوں ویکھیا تے عمر تے نظر پئی تے حضرت عمر پہلوانی کردے آہے، ڈنڈ بیٹھکاں کردے آہے، ریسلنگ کردے آہے، پہلوانی کردے آہے، کشتیاں لڑدے آہے تے ڈھا لیندے آہے۔ رعب داب والے آہے، ٹلاں والے آہے، ٹل انہاں دا اجے وی بندیاں تے رعب طاری کردا ہے۔ جی جناب ہوراں اس چیز دا تجربہ کرنا ہووے تے شرط، عمر دا رعب اجے وی جاری۔ جی تو آپ پہلوانی کردے آہے، آپ باڈی بلڈنگ کردے آہے، اچھی خوراک کھاندے آہے اور جتھے وڈے میلے ہون آ پیڑاں وچ گلدے آہے۔ تو پہلوان آہے، بڑے اچے لمبے قد والے آہے بندے، انہاں توں اس ویلے وی، اجے کلمہ کوئی انہاں نے پڑھیا، تاں وی ڈردے آہے۔ میرے حضور نے تکیا تے رب کولوں منگ لیا۔ جناب دی توجہ ہے کہ نہ؟ عزیزانِ من، میرے حضور دی نظر پے گئی اور دعا فرمائی، اللہم أید الاسلام بعمر۔ یا اللہ، عمر دے دے، تیرا اسلام طاقتور ہو جائے گا۔ حضور دی نظر ہو جائے، کمال ہو جائے۔ میرے اعلیٰ حضرت بولے، دعا فرماندے نے، جس طرف اٹھ گئی دمِ دم آ گیا اس نگاہِ عنایت پہ لا۔ جس طرف اٹھ گئی دمِ دم آ گیا۔ یہ ہے نگاہِ مصطفیٰ۔ یہ ہے نظر عنایت مصطفیٰ۔ میرے اعلیٰ حضرت فرماندے نے، اس نگاہ عنایت پہ۔ حضور دی نظر ہو جائے، بیڑے پار ہو جاندے نے۔ میرے حضور دی نظر ہوئی۔ مقدر عمر پاک دے جو نظر مصطفیٰ ہو گئی، جو نگاہ مصطفیٰ ہو گئی، جو چشم مازاغ دا اشارہ ہو گیا۔ توجہ ہے کہ نہیں؟ شاعر نے بڑا کمال دا جملہ بولیا ہے کہ جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے۔ حضور نے دعا فرمائی، اللهم أيد الإسلام بعمر، یا اللہ، عمر دے وسیلے نال اسلام دی مدد فرما۔ اللہ فرمایا، هو الذي أيدك بنصره وبالمؤمنين۔ ارے بھائی صاحب، ذرا رکیے، ذرا رکیے اور حضور دی دعا نوں ذرا غور و خوض نال سمجھیے۔ حضور فرماندے نے، اللهم أيد الإسلام بعمر، اے اللہ، اسلام دی مدد فرما۔ اتھوں تک تے بات ٹھیک ہے کہ اے اللہ اسلام دی، کیونکہ مدد تے اللہ ہی فرماندا ہے، لیکن حضور فرماندے نے بعمر، عمر دے ذریعے مدد فرما۔ مٹھن، ایندا مطلب اے، حضور دس رہے نے، اوئے مدد تے اللہ ہی کردا ہے، پر اپنیاں بندیاں دے ذریعے کردا ہے۔ بھیڈے جیہے، تینوں ایہہ گل کیوں سمجھ چ نہیں آندی پئی؟ نہیں تے حضور انج ہی آندے، اللہ سوہنیا مدد کر، تے مددگار تے اللہ ہی ہے۔ سارے بندے نے یا اللہ مدد، یا اللہ مدد، یا اللہ مدد، تے ایہہ تے منکر کیہڑا جے؟ ایڈی جھلی کیوں پائی جے؟ کوئی منکر ہے جیہڑا آکھے بھئی یا اللہ مدد غلط ہے؟ جیہڑا اس لفظ دا منکر ہے، وہ بندہ مسلمان کیسا ہے؟ وہ مسلمان نہیں جیہڑا یا اللہ مدد دا منکر ہے۔ ایہدا منکر مسلمان ہے؟ ایہہ صحیح اسلام ہے کہ یا اللہ مدد فرما، اللہ مدد کردا ہے۔ لیکن حضور فرماندے نے، یا اللہ مدد کر، پر عمر دے ذریعے کر، بعمر۔ تے اگوں اللہ وی ایہہ نہیں آکھیا بھئی میں تیری مدد تے تیرے اسلام دی مدد کر رہیا سوہنیا۔ اللہ فرمایا، هو الذي أيدك بنصره وبالمؤمنين۔ اللہ فرمایا، اللہ دے نبی فرمایا، بعمر، أيد الإسلام بعمر، عمر دے پچھلے پاسے بے۔ اللہ فرمایا، أيدك بنصره وبالمؤمنين۔ جویں دی سوہنیا توں منگی اے، اوویں دی دتی۔ حضرت، ایک جملہ نوٹ کرو، اس توں پہلے عرشاں اتوں مومنین دا لفظ نہیں سی آیا ہے، پہلی واری اودوں آیا ہے جدوں عمر کلمہ پڑھیا ہے۔ جانے من، آپ اس نوں غور فرما لو نا، مومن لفظ ہی عمر دے وسیلے نال ملیا ہے۔ اج مومن مومن سارے بندے پھردے، آپے ہی اک دوجے نوں مومن سدے رہندے۔ مومن آ رہے تے مومن جا رہے۔ اوہ پنڈ وچ بندے آئے نا، دو تے انہاں آکھیا، بھئی سارے بندے اک ہی دوجے نوں چودھری سددے نے، ساڈے کول ہر شے ہے، سانوں چودھری کوئی نہیں سددا۔ انہاں آکھیا، تے کوئی گل نہیں، اسی آپس وچ اک دوجے نوں سدا کراں گے۔ انہاں حقہ وچلے سن بکھا کے دریا تے دوویں بھرا بہہ رہے تے اک واری لائی تے دوجے نوں آکھیا، چیک ہے چودھری۔ دوجے بھرا حقہ پھد لیا، دو واریاں لا کے اس آکھیا، لے چھک چودھری۔ او بندیاں انہاں دا ناں پکا چھڑیا، بئی چھک چودھری کے۔ توجہ کیتی ہے کہ نہیں؟ کنہاں دی گل ہے؟ انہاں آکھنا چھک چودھریاں دی گل۔ بھائی، آپے اک بندے نوں، اک دوجے نوں مومن آکھیا، مومن نہیں۔ مومن او اے جنوں قرآن آکھیا مومن۔ توجہ نہیں کیتی؟ قرآن سب توں پہلے مومن اودوں آکھیا جدوں عمر کلمہ پڑھیا میرے نبی۔ عمر نوں وچوں کڈھیں تے مومن بننا کیویں؟ توجہ نہیں کیتی گل؟ سنو بھائی صاحب، اور یاد کرو بھائی صاحب، حضرت عمر نے، اللہ اکبر، مکے دے چودھریاں دے وچ بہہ کے اس گل دا رولا پیا سی بئی نبی پاک دے بندے کلمہ پڑھدے جاندے نے، تے یار اے ساڈے بچے کئی اودے ہو گئے نے، تے ساڈے کنہاں دے پیو اودے ہو گئے نے، تے کنہاں دے بھتیجے اودے ہو گئے نے، تے اے تے گھراں وچ بڑا رولا پے گیا ہے۔ اے رولا کیویں مکدا ہے؟ کسے آکھیا تے تسی محمد نوں شہید کر دیو، نعوذ باللہ، تے رولا مک جائے گا۔ تے انہاں آکھیا جس شہید کیتا محمد دے قبیلے آلیاں، اوہنوں شہید کر چھڈنا۔ انہاں آکھیا بھائی حضرت عمر، اے میرے تے بار آؤن گے، مینوں شہید کر چھڈسن، تسی تے سوکھے ہوسو۔ اے کم میں اج کرنا۔ انہاں ساریاں آکھیا بالکل ٹھیک ہے عمر۔ اونج وچوں دل کمبدا ہونا نے، اگے جیہڑا اودے گیا ہے، مڑ آیا نہیں۔ توجہ نہیں کیتی؟ بئی جیہڑا وی اگے اودے گیا ہے، او آیا نہیں، ہن خیر ہووے، عمر ہتھاں نال پئے گھلنے۔ انہاں تیار کر کے حضرت عمر نوں گھل دتا، ننگی تلوار ایتھے بنھی، باہر کڈھی، میں جاندیاں اے کم کرنا ہے۔ راستے وچ رسول اللہ دے اک صحابی حضرت نعیم ملے تے فرماندے نے، عمر، ننگی تلوار لے کے پئے جانے آ، خیر ہے؟ انہاں آکھیا، یار میں ایس کم چلیا۔ او ڈردے تے آئے نا، انہاں سدھا دسیا، انہاں آکھیا، میں ایس کم جا۔ انہاں فرمایا، اودے نہ جا، تیری بھین وی کلمہ پڑھ لئی تے بہنوئی وی پڑھ لئی، پہلاں ایدے ہو۔ انہاں فیر جدوں اے سنیا تے انہاں آکھیا، ہلا، اے ساڈے گھر وی مرید ہو گئے حضور دے۔ انہاں اودوں مڑ گھر آلیاں ول کٹ لیا تے جدوں گئے تے اگے بھین قرآن پئی پڑھدی آئی۔ بھین دے گھروں قرآن دی آواز پئی آوے۔ بھائی صاحب، جیہدے اندر ایمان ہووے، جدوں او قرآن سنے، ہک کلام رب دا، دوجی زبان حضور دی۔ اللہ فرماندے نے، إنه لقول رسول كريم۔ إنه لقول رسول كريم۔ اے تے میرے پاک نبی دی زبان دے کلمات نے، حضور دے منہ وچوں نکلے۔ بھائی صاحب، مڑ انہاں دے حسن دے کیا کہنے؟ کلام رب دا تے زبان آمنہ دے لال دی، سوہنا تے قرآن ہے نا۔ عزیزانِ من، حضرت عمر نے قرآن سنیا، دروازہ کھٹکھٹایا۔ انہاں فوراً او جیہڑے قرآن پاک دے لکھے اوراق آئے یا جتھے لکھیا سی، او چیز چھپائی تے دروازہ کھولیا تے اگے حضرت عمر۔ حضرت عمر نے اپنی بھین نوں ویکھیا تے مارنا شروع کر دتا۔ جدوں ماردیاں ماردیاں تھک گئے نا تے بھین لہو لہان ہو گئی، تے مڑ بھرا ہے، جدوں بھین دا خون ویکھیا نا تے دل وچ نرمی آئی تے چھڈ دتا۔ عمر دی بھین فرماندیاں نے، عمر، جے توں خطاب دا بیٹا ہیں تے میں وی اوہدی دھی ہاں۔ جنا مارنا ای مار لا، میں نبی دا ساتھ نوں چھڈنا، اساں کلمہ پڑھ لیا ہویا۔ عزیزانِ ذی وقار، حضرت عمر دی بھین فرماندی نے، تو ہو کے ترش رو مجھے ایذا ہزار دے، یہ وہ نشہ نہیں جسے ترشی اتار دے۔ عمر پیارے، اے او نشہ نہیں جنوں ترشی اتار دیوے۔ میاں صاحب آہندے نے، کچا رنگ للاری والا، جیہڑا چڑھدا لہندا رہندا۔ عشق تیرے دا رنگ محمد۔ محمد، جیہڑا چڑھیا مول نہیں لیندا۔ اے عشق دا رنگ اے مٹھو، اے چڑھ جائے تے مڑ لہندا۔ توجہ ہے جناب جی؟ توجہ ہے نا؟ بھین آکھیا، جتنا مارنا ای مار لے، عمر رنگ نہیں لہہ سکدا۔ عمر فرماندے نیں، جی ایڈا ڈاڈھا رنگ اے، ایہہ ہے کس دا؟ ذرا کلام مینوں وی تے سناؤ۔ بھین فرمایا، عمر، پہلے پاک ہو، قرآن پاک اے، پہلے پاک ہو۔ عمر پاک ہوئے۔ کیونکہ جیہڑا بندہ طاہر نہ ہووے، بے وضو ہووے، اوہ قرآن نوں چھو سکدا؟ تسی وی قرآن نوں چھو سکدے، جتنی دیر تک پاک نہ ہووو تسی، لا یمسہ الا المطہرون، تو آپ تے مس نہیں کر سکدے۔ تو جدوں حضرت عمر نے قرآن پاک سنیا نا، تے مڑ اے قرآن دی تاثیر اے، دل وچ لہہ جاندا اے۔ جی، اے قرآن پاک دے اندر اللہ پاک دی اے خوبی اے، کافر آہندے آ، ابو جہل ہوری لک لک کے سندے آ تے آہندے آ، بئی مننا اسی کوئی نہیں، سواد اے۔ جیہڑا ابو جہل ہووے، اس منیا کدی نہیں، ہو جاندا اے، آ سواد اے۔ اوہ 2.5 گھنٹے تقریر سن کے آکھسی بھئی سواد اے، اونج اسی مننا کوئی نہیں۔ جناب دی توجہ ہو گئی اے؟ اوہ سرکار دا، لیکن حضرت عمر بالکل سٹریٹ فارورڈ بندے سن۔ انہاں سنیا تے جدوں سمجھ آ گئی تے انہاں آکھیا، لے چلو مینوں سرکار۔ ہاں، جو فیر لگی لپٹی والے نا، جو کجھ ہویا اوہ ظاہر کر دیا۔ انہاں فرمایا، مینوں لگدا اے بئی ٹھیک اے، مینوں لے چلو سرکار۔ حضور نوں دسیا کہ سرکار، عمر ننگی تلوار لے کے تو آ رہیا اے۔ تو حضرت امیر حمزہ کھڑے سن، انہاں فرمایا، پریشان نہ ہو، جے اچھے ارادے نال آیا تے بسم اللہ، غلط ارادے نال ہویا تے اوسے دی تلوار نال اوہدا گاٹا لاہ دیاں گے۔ آؤن دیو، آؤن دیو۔ حضرت عمر آئے، تلوار تے اونجے ہی ہتھ چ آئی، پر بھائی صاحب، آئے سرکار نوں من کے آئے۔ عزیزانِ ذی وقار، حضرت عمر آئے، سرکار دے سامنے بہہ گئے، حضور دا کلمہ پڑھیا۔ کلمہ پڑھن توں بعد عمر عمر آئے، عمر عمر آئے، کلمہ پڑھن توں بعد۔ گل جتھوں میں شروع کیتی اے، اتھوں بھلے تے نہ ہو۔ نماز عرشاں توں آ گئی اے، لیکن حجرے دے اندر اے۔ عمر پاک کلمہ پڑھیا تے عرض کردے نیں، سوہنیا، اندر کیوں پڑھدے ہو؟ فرمایا، عمر، اسی تھوڑے آں۔ سوہنیا، تھوڑے ضرور آں، پر سچے تے ہے آں نا؟ ہاں عمر، اسی سچے آں۔ عرض کیتی، سوہنیا، ہن اندر نہیں پڑھنی، اج باہر پڑھنی اے، کیونکہ عمر کلمہ پڑھیا اے۔ جناب، حضور جدوں ایہہ سنی تے فیر نبی آپے عمل نہیں کردے، اتوں پچھدے آ بئی سوہنیا، عمر آہندا اے باہر نکلیے، تیری کی رضا اے؟ اللہ فرمایا، یا ایھا النبی حسبک اللہ، حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ حسبک اللہ، اللہ کافی، ومن اتبعک من المؤمنین۔ اے نال مومنین وی یاد رکھیا کرو، حسبک اللہ۔ حضور باہر نکلے، صحابہ وی نال نکلے۔ عزیزانِ ذی وقار، نماز اللہ دی اے۔ عمر عرض کیتی، سوہنیا، کعبے وچ پڑھو، میں پڑھدا نہیں، میں پہرے دار بن کے کھلونا، میں ویہنا کیہڑا سوہنیا تیرے نیڑے آوندا اے۔ حضرت عمر تلوار لے کے کھلو گئے تے کافر بھج وگے۔ انہاں آکھیا، بئی اج انہاں دی ایہہ کیویں حوصلہ ہویا اے بھئی ایہہ مسیت وچ آ کے حرم وچ نماز پڑھن؟ بھجدے آؤن تے جس لے اگوں حضرت عمر نوں ویکھن، اوویں پچھاں۔ دوجے آکھیا، کی ہوئی؟ انہاں آکھیا، بھئی اج ہن اگاں نہ جاوے، اگے عمر۔ توجہ ہے تہاڈی بھائی صاحب؟ ایہہ نیں عمر۔ اس دن رسول اللہ نے حضرت عمر نوں فاروق دا لقب دتا سی۔ فارق حق و باطل، کہ عمر اوہ ہے جیہڑا حق تے باطل دے درمیان لکیر کھچ دے۔ معزز حضرات، میرے حضور نے جس عمر نوں رب کولوں منگیا ہے، ایہہ دعائے مصطفیٰ تے مراد مصطفیٰ ہے، اوہدے اندر غلطی نہیں ہو سکدی۔ توجہ آپ دی ہے اس وقت؟ اگر تاریخ دا میرے بچے مطالعہ کرن، کوئی تاریخ پڑھنا چاہے تو یاد رکھو، اسلام دی تاریخ وچ اسلام نے اتنی ترقی نہیں کیتی جتنی عمر دے دور وچ کیتی۔ بچے ہو، تاریخ ساری پڑھدے ہو، لیکن جیہڑی صرف بندے سنیندے، اوہ نہ پڑھیا کرو۔ کجھ ایہہ وی پڑھ لیا کرو بھئی جدوں حضور دا وصال ہویا ہے، دین کتنی جگہ تے آ۔ صرف زیادہ لمبی چوڑی دی ضرورت نہیں، اینی کو اک پن پوائنٹ کر دینا، اینوں سمجھ لے کہ جدوں حضور نے بظاہر اکھاں بند فرمائیاں اور قبر وچ تشریف لے گئے، اودوں دین دا دائرہ کتھوں تائیں آ، تے جدوں عمر شہادت پائی، اودوں کتھے تک ٹر گیا ہا۔ اوہ قوم چنگی نہیں ہوندی جیہڑی اپنے محسناں نوں گالاں کڈھے۔ عمر محسن اسلام، جتنی عمر اسلام دی ڈیوٹی تے خدمت کیتی ہے بھائی صاحب، تے مڑ ہن تے بندے آہندے نا توشہ خانہ تے چوری، جیہڑا عمر دا بدترین دشمن وی ہے نا، ایہہ FIR اج تائیں اس وی عمر تے نہیں کٹی۔ با عمر گھڑی چوری کر لئی آہی تے عمر مال بنا لیا۔ اوہ وی ایہی آہندے، نہیں، سوندا تے اٹ دے سرہانے تے ہی سی۔ جانے من، جیہڑے اٹ دے سرہانے تے سون جی، جنہاں اٹ نوں اپنا سرہانا بنایا ہووے تے محل نہ بنائے ہون۔ حضرت عمر بن خطاب اک دن گھر تشریف لے گئے۔ تو مسلماناں مال غنیمت، مال جو آپ کول آوندا سی نا بیت المال، اوہدے وچوں انہاں دی تنخواہ لائی سی کہ اتنی تنخواہ بڑی ہے۔ اک دن گھر گئے تے حلوہ پکا ہویا۔ بیوی توں پچھدے نیں، اتنا گھر وچ پیسہ تے نہیں سی، حلوہ کیویں بنایا جے؟ جدوں تسی وی گھر جاؤ نا، تے رب دا ناں جے، گھر تسی دال دتی ہووے تے اگوں مرغا پکا ہووے تے پچھیا کرو بھئی کدھروں آیا ہے؟ اس لے مزے لے کے نہ بہہ جاویا کرو، بڑی گل ہے، دتی تے دال آہی تے ٹھیک ہے، مرغا گیا ہے، مرغے دا اگوں نتیجہ غلط نکلنا۔ توں موبائل نہیں لے دتا، تیرے منڈے کول موبائل ہے، تے تینوں پچھنا نہیں چاہیدا بئی کاکا، میں تے تینوں نہیں لے دتا، توں کدھروں لیا؟ جدوں تسی ایتھے اکھ نوٹ چھڈدے ہو، فیر بچہ وڈے گھپلے ماردا ہے۔ اکھ نہ نوٹیا کرو، پچھیا کرو، بھائی کدھروں لیا؟ میں تے تینوں نہیں لے دتا۔ عمر پچھدے نیں بئی حلوہ تے اگے پیسے کوئی نہ ہے، حلوہ کیویں بنایا جے؟ اے جے عمر۔ بیوی دسیا کہ میں جیہڑا خرچہ روز دا سی نا، اوہدے چوں تھوڑا تھوڑا بچا کے تے مہینے بعد اینے کو بن گئے نیں، بس اسی اج حلوہ پکا سکنے آں۔ عمر پاک نے بیت المال دے سیکرٹری نوں بلایا اور فرمایا، میری تنخواہ وچوں اتنے پیسے کٹ دیو، جے میری بیوی اینے بچا کے گزارا کر سکدی ہے تے وادھو لین دی ضرورت نہیں ہے۔ اے آکھنا جی ریاست مدینہ بنانے آں، ریاست مدینہ بنانی ہے تے ہیلی کاپٹر توں لاہنا ہی نہیں۔ بھائی صاحب، ریاست مدینہ انج بندی آ جیویں عمر بنائی۔ ساریاں تقریراں کرن گے، اے تقریر کوئی حکمران کرے۔ حضرت عمر وظیفہ کتنا لیندے آ تے انہاں دا طرز زندگی کی سی؟ روم دا ایلچی آیا، اس پچھیا بھئی میں مسلماناں دے بادشاہ نوں ملنا ہے، انہاں دا محل کتھے؟ انہاں آکھیا، بھائی ایتھے محل مول کوئی نہیں، اوہدے مسیت ول جا ویکھ۔ مسیتے گئے تے پچھیا، انہاں آکھیا، او جیہڑے کھجور دے سائے ہیٹھ ستے پئے نیں نا، اے ساڈے خلیفہ نیں۔ او اگاں گیا تے اس ویکھیا ادھے دھپ تے نیں تے ادھے چھاں تے نیں، اٹ دا سرہانا ہے۔ تے درہ کول پیا ہے جیہدے نال آپ انصاف کردے ہے، تے آپ گہری نیند ستے پئے ہن۔ اوہ کھلو کے آہندا ہے، عمر، ساڈے بادشاہ انصاف نہیں کردے، انہاں نوں محلاں چ وی نیندر نہیں آندی۔ توں انصاف کیتا ہے تے اٹ دے سرہانے تے وی تینوں گہری نیند آئی ہے۔ بھائی صاحب، اینوں عمر آہندے۔ جے ساری زندگی مال نہیں بنایا، اک دن کرتا نواں پایا تے تقریر پئے کرن۔ تے بندہ تقریر چوں کھڑا ہو گیا، اس آکھیا، تقریر بعد وچ کریا جے، پہلاں دسو کرتا کدوں لیا جے؟ آپ چپ کر گئے تے پتر نوں آکھیا، کھڑا ہو کے عبداللہ دس۔ انہاں دے صاحبزادے عبداللہ کھڑے ہوئے تے فرماندے نیں، ابا جان کول اک ہی قمیض سی جیہڑی دھو دھو کے پاندے سن، تے پرابلم ہوندی سی جدوں قمیض دھونی ہووے آ تے ایہہ فیر گھر بیٹھ جاندے سن، کیونکہ اور قمیض نہیں سی۔ تو کل جیہڑا کپڑا ملیا انہاں دے حصے دا تے میرے حصے دا، میں اپنا حصہ اپنے والد نوں ہبہ کیتا ہے۔ فیر میرے والد نے دوواں دا ملا کے اپنی دوجی قمیض بنائی ہے تاکہ انہاں دا گزارا سوکھا ہوندا رہے۔ جانے من، اینوں عمر سدے نیں۔ بیت المقدس فتح ہویا، حضرت عمر دورے تے تشریف لے گئے۔ عیسائی اور یہودی اور مسلمان تراوے گھر باہر نکلے کہ مسلماناں دا بادشاہ آ رہیا ہے۔ ویکھیا، اک اٹھ ہے، اک بندہ اتے تے اک اٹھ دے اگے۔ انہاں آکھیا، اوئے آہ تہاڈا بادشاہ ہے جیہڑا اٹھ تے بیٹھا ہے کلا؟ تے مسلماناں آکھیا، نہیں جی، ساڈے اوہ نہیں جیہڑے اٹھ دے اتے بیٹھے، ساڈے اوہ نیں جنہاں مہار پھڑی ہے۔ انہاں آکھیا، تے ایہہ کی گل ہے بھئی، مہار پھڑی نیں تے اتے اٹھ تے کون ہے؟ تو مسلماناں دسیا کہ اتے انہاں دے نوکر نیں، اتے انہاں دے نوکر نیں۔ جدوں مدینیوں چلے نیں تے انہاں ایہہ طے کیتا ہے کہ جے دوویں بہویے تے اٹھ نال زیادتی، تے جے میں کلا بہواں تے غلام نال زیادتی ہے۔ بھائی، ادھی واری تیری تے ادھی واری میری۔ تے ہن بیت المقدس جدوں نیڑے آیا ہے تے اتفاق نال واری غلام دے اتے بہن دی آئی۔ تے انہاں مڑ ایہہ نہیں آکھیا، اوئے میں بادشاہ، مینوں اتے بہن دے، توں اگے ٹر۔ انہاں آکھیا، انصاف کر، میں مہار وی پھدی ہوئی تے عمر میں ہی ہاں۔ ایہہ بندیاں نکیاں نوں ہوندا ہے، بس سانوں ہیٹھاں کیتے ہونے تے اسی نکیاں ہو جانا۔ بندے چھوٹے جیہڑے ہون، انہاں شودیاں نوں ڈر آندا ہے، بس سانوں ہیٹھاں چا بہائے ہونے تے اسی چھوٹیاں ہو جانا۔ اوہ ہوندے ہی چھوٹے نیں۔ انہاں نوں تسی آسمان تے وی چاڑھ دیو تے غبار غبار ہی ہے، تے ہیرا زمین تے وی ہووے تے ہیرا ہیرا ہی ہے۔ جی، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ ساڈے بندے ایڈے کملے نیں، انہاں کتے شادی تے جانا ہووے نا، تو بیلی نوں پئے آہندے ہوندے نیں، مینوں بوٹ منگویں نہیں دیندا؟ آ مینوں ذرا وشکٹ نہیں دیندا، میں پا کے جاواں، ذرا شو شا ہو جائے۔ بھاجی، منگیاں ہوئیاں چیزاں دی شو شا کوئی نہیں ہوندی، بندہ جو ہووے ریئلٹی نظر آنی چاہیدی۔ ایہہ جیہڑی ادھاری عزت ہوندی ہے نا پتر، ایہہ عزت نہیں ہوندی۔ تہانوں کس دسیا بھئی کپڑے پائے ہون چنگے تے بندہ باعزت ہو جاندا ہے؟ جی، چنگے کپڑے کنجراں کول ساریاں توں باہلے ہوندے نیں۔ انہاں دے سوٹاں ورگے سن تے ویکھے ہی نہیں۔ اوہ انج انج دیاں ڈیزائناں والے پا چھڈدے نیں۔ لیکن بھاجی، انہاں کول عزت نہیں ہوندی۔ عزت ہو سکدا ہے اوہدے کول باہلی ہووے جیہدے کپڑے پھٹے ہون، کیونکہ ایہہ کپڑیاں چ نہیں ہوندی۔ ایہہ اللہ تعالیٰ جس نوں عطا کرے اوہدے کول ہوندی۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ اللہ جس نوں چاہندا ہے اس نوں عزتاں نال نوازدا ہے۔ ایہہ کچیاں بندیاں دے کم ہوندے نیں۔ جیہڑے چھوٹے لوگ ہوندے نیں ذہنی طور تے، یکدم امیر ہو جاندے نیں جیہڑے، انہاں نے بیچاریاں نوں مسئلہ بن جاندا ہے، بھئی جے ساڈی ایتھوں بےعزتی نہ ہو جائے۔ جدوں تینوں دتی رب ہے تے بھروسہ کیوں نہیں کردا ظالم؟ رب دی دتی کوئی چھین سکدا ہے؟ اچھا، جدوں حضرت عمر اگے آئے تے انہاں دا نوکر اٹھ دے اتے بیٹھا، تے بندیاں کنہاں اگوں ہو کے ملے؟ شخصیت نہیں بدلنی۔ ایہہ ایویں بندیاں نوں مغالطہ ہے۔ میرے بچو، سمجھ آئی اے؟ میں ایہہ نہیں آہندا بھئی اچا نہیں، علماء دی عزت کریا کرو، علماء نوں اچا بہانا چاہیدا اے، بہترین بات اے، اچھی بات اے، مگر ریئلٹی چینج نہیں ہوندی۔ جو بندہ ہووے، اوہ رہیا ای رہندا اے۔ جی بھائی صاحب، عزیزو، ساری دنیا عمر دی مخالفت وی کرے، عمر حضور دے روضے وچ ہے، عمر حضور دے روضے وچ ہین، عمر حضور دے روضے وچ رہیا رہنا۔ اوہ بندے بھاویں جو وی پئے کرن، جی مرضی پئے کرن، اوہدا کوئی فرق نہیں۔ ایہہ گل ضرور اے کہ جیہڑا تکڑا بندہ ہووے تے کھرا ہووے، اوہ کوڑا لگدا اے، اوہ فیر اوہ اجے وی اوہناں نوں لگدا اے، ہے کہ نہ؟ بھائی صاحب، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ حضور دی آل تے اصحاب دا ادب ذہن وچ رکھنا۔ اللہ میری اور آپ سب دی حاضری فرمائے۔ میرے بچے، ایہہ جنہاں محفل کرائی اے، اللہ انہاں نوں برکت اور خیر نصیب فرمائے۔